ماسٹر جی پتر دی انگلش وی کے کمزور ہے، انگلش نہیں بول سکتا ہے، تھوڑی فیس ٹیویشن تانوں 3000 5000 10000 کیمسٹری دی الگ فیس دیاں گے، دی الگ فیس دیاں گے، بیولوجی دی الگ فیس دیاں گے، اسی انگلش تے میتھ دی الگ فیس دیاں گے، ہر اسی چیپٹر دا ہر مضمون دی علیحدہ علیحدہ فیس دیاں گے۔ ماسٹر جی میرے پتر نوں انگلش بولنا آ جاوے، میں کیا بے شرما ہے، وہ اسی مسلمان ہے، آج کوئی نبی دا صحابی اٹھ کے آ جاوے جو سانو مسلماناں نو کافراں نو نہیں، ہندواں نو نہیں، سکھاں نو نہیں، اسی جی آکھیے حضور اسی بھی مسلمان ہاں تے صحابی مار مار کے لتر ساڈا کچمر کڈ دین، وہ تسی اپنے آپ نو مسلمان آندے ہوئے، وہ انگلش پڑھان واسطے پتر دیاں فیساں دین لگا ہے، انگلش پڑھانے واسطے مہنگے سکول تے کالجاں تے یونیورسٹیاں دا انتخاب کردا پیا ہے۔ اوے بے شرما دستے صحیح، اوے اللہ دا کلام کون پڑھنا ہے، اوے نبی دا فرمان کون پڑھنا ہے، اوے قرآن پڑھان والے فیس نہیں لیندے، اللہ دا کلام سکھان والے تیرے کولوں سونیا داخلے نہیں لیندے، تیرے کولوں باریاں فیساں نہیں لیندے، تیرے کولوں ہاسٹل تے کھانے دے پیسے علیحدہ نہیں لیندے، اے تے کہندے نے آ جائے اللہ دا قرآن پڑھ لے اسی پڑھا دینے آئے، اوے آج اللہ دا قرآن پڑھ لے، اسا قرآن پڑھنا نہیں جڑا فی سبیل اللہ پڑھایا جاندہ ہے، اسا جدو دنیا دی تعلیم پڑھنی ہے، پھر انگریزاں نے قرآن نو آگ نہیں لانی تے کی کرنا ہے، پھر سویڈن والے نے آگ نہیں لانی تے کی کرنا ہے۔ میں جی برطانیہ پتر پڑھان واسطے 3 لاکھ جمع کرا چھڑیا ہے، میں انگلینڈ اسی سٹڈی ویزا تے 12 لاکھ جمع کرا چھڑیا ہے، اساں جی 20 لاکھ جمع کرا چھڑیا ہے، میں کیا خیر تے ہے اساں جی پتر نو بیرون ممالک پڑھائی واسطے بھیجیا ہے، میں کیا 3 لاکھ جمع کرا چھڑیا ہے، اسی پتر نو انگلش پڑھان واسطے وہ دستا صحیح قبر چنگریز نہیں نبی دے لے آنا ہے، آمینہ دے لال لے آنا ہے، وہ کل پل سرات تے برطانیہ والیاں نے نہیں آنا ہے، کل پل سرات تے آمینہ دے لال لے آنا ہے، وہ 3 لاکھ دیتی جانا ہے، ایتے مفت مسجد قرآن پڑھن نہیں آندا ہے، پھر انگریزاں نے جدوں ویکھیا ہے انہاں نوں انگریزی دی لوڑ ہے قرآن دی لوڑ نہیں، اللہ تہاڈا جذبہ سلامت رکھے، انہاں ویکھیا انہاں انگریزی دی لوڑ ہے 3 لاکھ دے کے انگریزی پڑھاندے پن، اے مفت مسیتی قرآن نہیں پڑھ دے، اور لاؤ اگ مسلمانوں نے کیڑا قرآن دی لوڑ ہے تو مرس تڑپنے ہاں ہاں اسی مسلمان ہاں پھڑے منہ میں تیرے دعوے دا جن پتہ بھی کوئی نہیں قرآن رب نے پیغام کی بھیجے، میں کہا مسلمانوں ہے جڑا پتر نو پہلے قرآن پڑھاندا ہے باقی تعلیماں بعد وچ دیندا ہے۔ آج اروڑیاں تے چلے جاؤ، نالیاں وچ اروڑیاں تے گلیاں وچ پیپے لگے ہوندے گلیاں وچ، ایتھے ٹور جاؤ قرآن محل، کدی سنیا جے زبور محل بنے، کدی سنیا جے تورات محل بنے، کدی سنیا جے انجیل محل بنے، کدی سنیا جے سکھاں نے کوئی محل بنایا ہوئے ایتھے ساڑیاں کتاباں رکھ دیا جے، کدی سنیا جے انگریزاں دے کتاباں تو واسطے علیحدہ محل بنیا ہوئے، اڈوری تے ٹور جاؤ قرآن دے ورکے لب دین، کوئی قرآن دے ورکیاں تے کتاباں دے ورکیاں تے چنے رکھ کے ویچ دا پہ، کوئی پتیسا رکھ کے ویچ دا پہ، کوئی مونگ بھلی ویچن دے، وہ کوئی اخبار دوتے قرآن دے ترجمے لکھ کے ویچن دے، وہ اخباراں وہ قرآنی ورکے اروڑیاں تو قرآن لبے دا تو انہیں سکھاں دی کتاب کدی نہیں لبنی، جاج تک کسی نے اروڑی تو سکھاں دی کتاب لبی ہے تو دس دیو، کسی نے یہودیاں دی کتاب لبی ہے تو پھر بھی دس دیو، یہ نالیاں تے گٹراں بھی چو کسی نے مسلمانہ تو علاوہ یہودیاں عیسائیاں دی کتاب لبی ہے تو پھر بھی دس دیو، اروڑیاں تے قرآن ہے سونے نالیاں دے اندر قرآن دے ورکے نے،
چنے بیچن والے کول بھی اسلامی کتاباں نے اتے انا انزلناہ فی لیلۃ القدر لکھی ہوئی ہے، اتے چنے رکھ کے بیچدا پیا ہے۔ میں کہ جنہ قرآن دے ورکے چنے بیچن واسطے رکھ لینے، او یورپی طاقتاں قرآن نو اگنا لان تے کی کرنے، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر۔ میں کہ سونے آئے آج بھی وقت دی لوٹ آئے، آج بھی وقت دی لوٹ آئے، اپنے بچیاں نو قرآن پڑھانا آستے بھی ٹویشن سنٹر بنا لے، اپنے بچیاں نو قرآن دی تعلیم دینا آستے وہ مسجد دے اندر بھیج دے۔ جنہوں قرآن پڑھنا نہیں ہوگا ان دی نماز کوئی نہیں، جی میں نماز فرض ہے میں قرآن پڑھنا فرض ہے، نہ نماز دی لوڑے نہ قرآن دی لوڑے۔ میں کہ جدو سان لوڑ کوئی نہیں، یہودیاں نو تے اگئی لوڑ کوئی نہیں، میں کہ پھر مننا پڑے گا۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر۔